الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نہ سب پڑھی صلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا شفیع المذنبین وعلا آلک وصحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شافی روز جزاب نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد واجب الاحترام موجود محترم علماء کرام نعت خانہ نشیر لسا بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرینوں سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ جس گاؤں پنڈی امولک دے اندر انعقاد پذیر ہے میں شکر گزاراں لجپال کمیٹی پنڈی امولک دے تمام اراکین دا رانا محمد ندیم صاحب رانا شہباز رانا طاہر عباس علی رانا فیض رسول ملک عباس صاحب رانا زمان مزمل باجوہ صاحب رانا سرمد شمس دین رانا وقاص رانا لیاقت رانا مبشر اور بھی کافی سارے نام تحریر ہیں اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ اقدس جو دعائے کہ رب تعالیٰ رمضان المبارک دیاں ان مقدس راتاں دے تقدس دا صدقہ اور ان راتاں دا صدقہ جڑیاں نبی کریم نے غار سور تے غار حراج گزاریاں اللہ میری اور آپ احباب دی آج دی رات قبول فرما کے ساڑھے سارے ماستے ذریعہ نجات بنائی محمد سعید صاحب نے اس محفل مبارکہ واسطے ٹائم لیا اور کاوشہ کی دیا اللہ رب العزت انہوں نے بھی کاوش نو قبول فرمائے بزرگ علماء تشریف فرمانے میں معذرت خواہاں کہ فردن نام تو واقف نہیں ہیں اللہ رب العزت اقبال بلند فرمائے جناب نقیب ملت برادری عزیز محمد دلشاد اویسی صاحب نے اور حافظ محمد اویس صاحب نے اپنی نقابت دنال آپ احباب نو اور منو محضوظ فرمایا اللہ حضور دا صدقہ نو تک اچ برکات عطا فرمائے
جناب علامہ محمد عدیل آسی صاحب توڑے ظفروال ناروال اور شکرگڑھ دا فخر محمد عمران آسی صاحب آبی تشریف فرمانے یہ توڑے علاقے دے خطبانے اللہ تبارک و تعالیٰ انہا نوجوان علماء دے علم و فضل دے اندر مزید اضافہ فرمائے بہت خوبصورت اہتمام اور بہترین ذوق لے کے احباب نے لجپال کمیٹی نے نبی کریم علیہ السلام دے ذکر خیر دی محفل مبارکہ نو سجایا میں مبارکباد پیش کرنا لجپال کمیٹی دے رکین ہوں خوشبختی ہے کہ اللہ کریم نوجوانوں نبی کریم علیہ السلام دی محبت ساری رات جاگن دی بھی توفیق عطا کرے اور کئی مہینے دے محنت دے بعد جدو محفل سج جاوے تو یقین کرو کہ میرا ایمان ہے کہ محفلہ ہوندیاں بعد اچنے قبول پہلے ہو جاندیاں نے ان دی قبولیت دی سند مدینہ طیبات تو پہلے مل جاندی ہے پھر آکے محفلہ دا انعقاد ہوندہ ہے اللہ رب العزت قبول فرمائے اور سال ہا سال اور بار بار اللہ یہ محافل سجامہ دی توفیق عطا کرے رمضان المبارک دیاں راتاں اس بات دیاں متحمل نہیں ہوندیاں کہ بڑی لمبی چوڑی گفتگو اور بڑی لمبی چوڑی محفل کیتی جاوے کیونکہ تساں بھی ساری کرنی میرا بھی واپسی دا سفر ہوندہ ہے میری کوشش ہوئی کہ ساری گھر جا کے کراں خواہ کتنا لمبا بھی سفر ہوئے رات بھی میں بہت دور دراز علاقے وچ تو بٹ ایک سنگ تو بھی اگے پیر محل سا مگر الحمدللہ سہری میں گھر آکے کی تھی سیالکوٹ تو میرا ارادہ ہوندہ ہے کہ میں رات واپس جلدی ہو جاواں 1 بج گئے تو میری کوشش ہے کہ میں مختصر وقت دے اندر آپ احباب دے ذوق دی گفتگو عرض کراں آج میرا جی کردہ کہ 10 رمضان المبارک نو وصال پاک ہویا ام المومنین محبوب رب العالمین ملکہ عرب حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت سیدہ اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دا تو آج میرا جی کردہ ہے کہ اسی اپنی امی نو مومنہ دی مانو خراج عقیدت خراج محبت پیش کریے کائنات دی وفادار ترین خاتون جنہیں میرے تے تیرے نبی نال ایسیاں وفاواں کیتیاں کہ رہن دی دنیا تک یاد رکھیاں جاون گیاں تو آج میرا دل کردہ ہے کہ میں اس محفل توسل اور توسط دے نال میرے تے اپنے والوں اسی اپنی امی ام المومنین دی بارگاہ چ خراج عقیدت محبت دا نظرانہ پیش کر کے آئیے گر قبول افتاد زہ عزت و شرف تو آئیے حاضرین محتشم میں تو انہوں مکہ دی وادی چلے چلنا قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ دا جز تلاوت کیتا اللہ کریم نے ارشاد فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم اللہ نے فرمایا کہ نبی مومنہ دیا جانا تو اولائے وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ تے جڑیاں نبی دیا بیویاں نے او مومنہ دیا ماما نے اللہ رب العزت نے اپنے محبوب کریم علیہ السلام دے عقد دے اندر محبوب دے نکاح دے اندر جتنیاں خواتین نو رکھیا ساریاں رسول عربی صلی اللہ علیہ وسلم دے جدو بیڑے چ نہیں آئیاں عام عورتاں دی طرح نے پر جدو اللہ کریم نے اپنے محبوب کریم علیہ السلام دی نسبت عطا کی تھی خالق کائنات نے ارشاد فرمایا یا نساء النبی لستن لک احد من النساء فرمایا اے نبیو دی عورتو تسی کائنات دی کسی عورت ورگیاں نہیں نہ کوئی عورت تو ہاٹے ورگی ہے کیوں تسی نبی دے وجود دے اطہر دے نال لگیاں تے تسی نبی دے ویڑے چاہ گئیاں تو نوجوانوں جیڑی عورت نبی دے نال لگ جائے اس عورت ورگا کوئی نہیں تے جیڑے نبی دے نال لگ جائے اس نبی ورگا کون ہو سکتا ہے بیٹی دا رشتہ ہوئے کسے دا بیٹی دا رشتہ باپ پسند کر دے کسے دا رشتہ او دا بھائی پسند کر دے کسے دا رشتہ او دا چاچا تے دادا پسند کر دے کائنات دیا او معزز خواتین نے جنہ دا رشتہ محمد عربی واسطے اللہ نے پسند فرمایا ہے انہاں دے رشتے اللہ نے مصطفیٰ دے واسطے کیتے گرامی قدر حضرات آج میں انہاں خواتین چوں جنہاں نے امہات المومنین کیا جاندہ ہے ایک خاتون اس عورت دا ذکر کرن لگا کہ جدو مکہ دی منڈی وچ عورت نو کھڑیا کر کے تے بولی لگا کے عورت نو بیچ دیتا جاندہ ہے عورت اتنی قدر نہیں کہ خامد جدو فوت ہو جاندہ ہے تے پتر اپنی سوتیلی ماں دے نال شادی کر لیندہ ہے بیٹی نو لوگ زندہ دفن کر دینا
اور اوکال دی منڈی دے اندر جدو میلہ لگ دے تے شاعر اپنیاں بیویاں دی شان تے اپنی بیوی دے حسن چ غزل پڑھ دینے تے لوگ واہ واہ کر دینے. یعنی نہ ماں دے رشتے وچ محفوظ ہے، نہ بیوی دے رشتے چ محفوظ ہے، نہ بیٹی دے رشتے چ محفوظ ہے. جدو معاشرہ سارا گندا معاشرہ ہے کہ عورت دی قدر کوئی نہیں، اس معاشرے دے اندر بھی اماں خدیجۃ الکبریٰ نے لوگ طاہرہ کہتے ہیں پاک عورت. سبحان اللہ. میرے نبی نے طاہر کہہ کے پاک تے اماں خدیجۃ الکبریٰ نے لوگ طاہرہ کہتے ہیں. سارے مکے دے امیران دی دولت ایک پاسے تے اماں خدیجہ دی دولت کلی دی ایک پاسے. آپ دی دولت سارے امیرہ تو زیادہ ہے. لوگ آپ نو ملکہ عرب کہتے ہیں، لوگ آپ نو مکہ ملکہ کہتے ہیں. گرامی قدر حضرات، اماں خدیجۃ الکبریٰ فرما دیا میری 2 مرتبہ شادی ہوئی. پہلے خامد جو اللہ نے اولاد کی تھی عطا کی تھی تے خامد فوت ہو گئے. پھر شادی کی تھی اللہ نے اولاد عطا کی تھی خامد فوت ہو گئے. 25 سال دی جوانی چمک خدیجہ 2 مرتبہ بیوہ ہو گئی. گرامی قدر حضرات، آپ فرما دیا ہن میں خیال کیتا کہ میں تیسری شادی نہیں کرا گی. اللہ نے دولت مال تجارت دا کاروبار بڑا وسیع عطا کیتا ہے. میں کاروبار کراں گی تے اپنی اولاد نو پالاں گی. کدے کدے اماں خدیجہ دا دل اداس ہوندا ہے تے بکے دے بعد ککھاں دی کلی ہے. اس ککھاں دی کلی چ ایک نوجوان اللہ دی عبادت کردا ہے. جد لوگ پتھراں نو سجدے کر کے تے اپنا معبود بنائی بیٹھے، وہ نوجوان اپنی ساری قوم نے چھوڑ کے کلی ککھاں دی پاک تے اللہ دی عبادت پیا کر دے، خدا دی وحدانیت تے ایمان رکھ دے. اس نوجوان دا نام ہے ورقہ بن نوفل. اماں خدیجۃ الکبریٰ دے چاچا دا بیٹا ہے. تورات دی تلاوت بھی کر دے، انجیل بھی پڑھ دے، زبور بھی پڑھ دے، آسمانی کتاباں دا عالم ہے. اماں خدیجہ کدے کدے او دے کول خیمے چ جاندیاں نے، وہ اٹھ کے کھڑا ہو جاتا میری باجی خدیجہ آئی ہے، عرب دی ملکہ آئی ہے. آپ دے قریب بیٹھ کے فرما دیا ورقہ آج میرا بڑا دل اداس ہے تے آج میں نے اللہ دا کوئی کلام تے سنا. انہیں کدے زبور کدے انجیل کدے تورات دی تلاوت سنانی. اماں خدیجۃ الکبریٰ فرما دیا میرے کلیجے ٹھنڈ پہ جانی اللہ دا کلام سن کے. گرامی قدر حضرات، ایک دن اماں خدیجۃ الکبریٰ ورقہ بن نوفل دے قریب بیٹھیاں تے ورقہ بن نوفل کہنے لگا باجی خدیجہ آج جے اجازت دے میں تے میں ایک عجیب گل سناواں. سبحان اللہ. عجیب گل کیڑی پڑھاں قرآن. سبحان اللہ. سبحان اللہ. بھائی پنڈیا مولک والے ہو جے تو انج دی سبحان اللہ کہنی ہے تے مینوں انج دی تقریر بھی ہوندی ہے. واہ واہ. میں اردو چ لیکچر بھی دے لینا، سوکھا جا کام ہوندا، نہ ہنگ لگے نہ پھٹکری تے رنگ بھی چوکھا. تے جے واقعی تقریر سننی ہے تے اپنا تے نال دے ہاتھ چوک کے بولو سبحان اللہ. سبحان اللہ. اسٹیج والے ادھر انہاں نو سبحان اللہ کہہ کے وکھاؤ کہ میں بولی دی بلا. سبحان اللہ. اے بھائی سعید میرے کانے چگے کہہ کے کہ نا 1.5 گھنٹے خطاب کرے آجے تو سبحان اللہ تسی 5 منٹا والے بھی نہیں بول رہے. میں میرے پیچھے جمعہ پڑھ دینے میں حیران ہویا. سیالکوٹ تو نے ماشاءاللہ کہہ رہے میرے سسرالے تھے نے انہاں جا کے سیالکوٹیوں نو دسنا ہے کہ سیالکوٹا سی صاحب بڑی سبحان اللہ کروان دینے تے پنڈی والے انہاں کو بولے کوئی نہیں. تے یہ تواڈی بھی عزت دا معاملہ ہے، روند نہ مارو، اپنا تے نال دے دا ہاتھ چک کے بولو سبحان اللہ. سبحان اللہ. میں دعا کرنا علماء آمین فرمان قبول ہو جائے. یا اللہ جڑا اچھا بولے اسے سال تے اسے رمضان شریف وچ اپنی امی نال عمرہ کر کے آوے. آمین. ہن جڑا اس تو اچھا بولے او اس سال اپنی امی تے ابو نال حج کر کے آوے. ہن جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا آوے. تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے نا اج جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے. سبحان اللہ. اللہ کریم نے رضا فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل. نوجوانوں جڑے بلے ورقہ بن نوفل انجیل کھول لئی. حضرت اماں خدیجہ نے کہنے لگا باجی خدیجہ آ جڑی اماں سمانی کتاباں دی تلاوت کرنا انہاں کتاباں چ لکھے ہیں او جڑا 2 پہاڑاں دے درمیان مکہ شہر ہے ایتھے ایک اللہ دا نبی آنے والا. اس شہر دے اندر اللہ دا ایک نبی پیدا ہوے گا. اماں
خدیجہ فرما دیا نے جڑے میرے ورقہ بن نوفل کو گل سنی آپ فرما دیا میرے کنا سے جڑے میرے نبی دی آواز آئی کہ کوئی نبی آوے گا کوئی نبی آوے گا اللہ نے رضا فرمایا الذی یجدونہ مکتوبا عندہ فی التوراۃ والانجیل نوجوانوں میں خدیجہ فرما دیا میں رات آکے کمرے چلے ٹیاں فرما دیا دی رات لے میری آنکھ لگ گئی ادھی رات ڈلی فرما دیا میں بڑا عجیب جیا خواب دیکھے آؤ فرما دیا میں خواب چویخنی آؤ آسمان دا سورج ٹوٹ کے میری گودی چھیا کے گر گیا فرما دیا میں بے گیران رہ گئی اس سورج دیا لوما مشرق بھی جاندیاں نے مغرب بھی جاندیاں نے اما خدیجہ فرما دیا میری آنکھیں کھل گئی باقی ساری رات تارے گن دیا گزر گئی سویرے اٹھ کے اما خدیجہ ورقہ بن نوفل دے کولے آئیاں ورقہ بن نوفل نے اٹھ کے استقبال کیتا ہوں میری باجی خدیجہ آئی ہے اما خدیجہ قریب بیٹھ کے فرما دیا نے ورقہ آج بڑا عجیب خواب دیکھے آئے ذرا میرے خواب دی تعبیر دس دے ورقہ نے عرض کی تھی باجی خدیجہ خواب سناؤ فرما دیا میں خواب وچ ویکھے آئے آسمان دا سورج ٹوٹ کے میری گودی چ ڈگے آئے اے لوما مشرق وچ بھی جا رہی ہیں مغرب وچ بھی جا رہی ہیں ورقہ بن نوفل نے پرانے جے صندوق وچ ایک پرانی جی کتاب کھولی کدے کتاب دے ورقے ویکھدا ہے کدی اما خدیجہ دا چہرہ ویکھدا ہے کہن لگا باجی خدیجہ یاد کر میں تینوں دسدا رہیا کہ مکے چ کلا دا نبی آوے گا اما خدیجہ فرما دیا مینوں یاد ہے کہن لگا باجی خدیجہ تیرے خواب دی تعبیر ہے ایک دن گودی تیری آوے گی وچوں نبی آوے گا تے لوما مشرق وچ بھی جان گیا مغرب وچ بھی جان سبحان اللہ سبحان اللہ ورقہ بن نوفل کہنے لگا نعرہ تکبیر دومیں ہاتھ اٹھا کے نعرہ رسالت نعرہ حیدری سیرت اللہ کے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت آستانہ علیہ چورہ شریف کیوں بھائی لجپال کمیٹی والے تقریر میں ٹھیک شروع کی تھی بھائی ہاں جی میں تو انہوں لے کے چلا کائنات دی اس عظیم عورت دی عظمت و نامہ لگا جن نے نبی نے پہلا عشق رسول کیتا ہے حضرت جی پہلا عشق رسول توجہ وہ کہن لگا کہ اے باجی خدیجہ اے آسمان دا سورج نہیں جڑا تیری گودی چاہ کے ڈگیا اے اصل چ نبوت دا سورج ہے پنڈیا مولک دے نوجوانوں پڑھا قرآن اس سورج دی شانے چ بے مرشد نال میں کدے بولیا نہیں مرشد والا بولے سبحان اللہ مینوں نہیں تسی سارے نظر آ رہے کیونکہ کیمرے دیاں لائٹاں تیز نے مینوں پچھلے بندے بالکل نظر نہیں آ رہے یہ تسا ہون اپنی اپنی ذمہ داری تے اپنی اپنی ایمانداری نہ سبحان اللہ بولنا ہوا ہے تے جڑا جڑے بیلی ہاتھ نہیں نہ چکدا سنے سٹیج والیاں نال دا بیلی دا ہاتھ پھڑ کے چوکے اچھا بولو سبحان اللہ سنو پہلے قرآن تے پھر سنو حضرت میاں محمد بخش دا کلام حضرت جی میاں صاحب رحمت اللہ علیہ نے نا اس سورج دا ذکر کے میں فرمایا اللہ نے رجا فرمایا یا ایھا النبی الا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا سراجم منیرا اسا تینوں چمکن تے چمکان والا سورج بنا کے بھیجے حضرت میاں محمد بخش اس سورج دا ترجمہ کی میں فرمایا میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینا سورج بانگ سورج بانگ نورانی متھا نہ کیتی
جاوے یہ پتھر دل والا تکے یہ اکھی پانی آوے سورج وانگ نورانی متھا تے نظر نہ کیتی جاوے جے پتھر دل والا تک کے اکھیں پانی آوے ادھر اماں خدیجہ الکبریٰ نے خواب ویکھیا تے فرما دیا میں گھر آ کے سوچی پہ گئی 40 سال میری زندگی تے عمر ہو گئی ہے تے اجے بھی کوئی مرد میری زندگی چ آنا ہے آپ فرما دیا میں مکہ دے ایک ایک چودری نو اپنے خواب دی تعبیر دے وزن تے تول کے ویکھیا کوئی پورا نہ اتریا آپ فرما دیا میں سوچی پہ گئی او کون ہے جڑا سورج وانگ چمک دے چہرے والا ہوئے گا نبوت دا سورج ہوئے گا تے میری گودی چاہے گا اماں خدیجہ الکبریٰ فرما دیا نے کہ ادھر اماں خدیجہ دے بھائی دی شادی نبی پاک دی پھپھو حضرت صفیہ نال ہو گئی اور لاڈلی پھپھو میرے نبی دی اوئی پھپھو میرے نبی دی جدو نبی پاک پیدا ہوئے نا تے کمرے چ جڑی پہلی خاتون داخل ہوئی اور نبی پاک دی پھپھو حضرت صفیہ نے تے آپ فرما دیاں میں ویکھیا کمرے چ دیوا پہ بل دے تے دیوے دی لوڑ نظر ہی نہ آوے جدھر ویکھاں چانن محمد دے نظر آ رہے نے اماں خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دی جڑے ویلے بھابی بن گئی میرے نبی دی پھپھو جان تے پھپھو نے جدو بیٹھنا نا حضرت اماں خدیجہ کبریٰ کل بھئی کیوں اتنا ماحول ڈسٹرب اسٹیج دا ہے میرے وال ویکھو سارے تے میرے وال توجہ کرو بھئی تقریر میں کر رہے ہیں تسی بھی میرے وال توجہ فرماؤ نبی پاک دا ذکر سن کے بندہ جدو دائیں بائیں دیکھ دے نا پھر مدینہ آواز آن دی ہے ساڑھے نال سونا کوئی ہور لب گئی جدے وال ویکھی جانا ہے نبی پاک دا ذکر ہم تن گوش ہو کے سنیا کرو بھئی جو کسے دا عاشق ہوئے گل اسے دی کردہ سو مکر بہانے پاکے مرنے او دئی مردہ حضور دی پھپھو نو حضور نہ پیار بڑا سی جو بھی کدے کٹھے ناند تے بھابی نے بیٹھنا نا لبیک یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ گرامی قدر حضرات حضرت صفیہ نے جدو بھی اماں خدیجہ کو لو بیٹھنا نا تے کہنا خدیجہ میرا ایک بھتیجہ ہے تے کوئی سونا ہے کیا او دا حسن ہے ایک دن حضرت اماں خدیجہ نے پوچھ لیا کہ صفیہ تیرے بھتیجے دا نام کیے فرما دیا او دا نام ہے محمد کی نام ہے جیڑے ویلے پہلی وار کملی والے دا نام اماں خدیجہ دے کنہ چ پیا تے آپ فرما دیا انج جی میں کلیجہ ہی ٹھڑ گیا ہے عربی لوگ رجا فرما دینے جیڑے دن دا جیڑے دن دا نام تیرا وچ کلمے دے پڑھیا اسے دن دا روح میری نو پیار تیرے لٹ کھڑے اسے دن دا اسے دن دا روح میری نو پیار تیرے
ایک دن اما خدیجہ بڑیاں پریشان بیٹھی آؤ حضرت صفیہ قریب آ کے فرما دیا نے خدیجہ کیوں پریشان ہے اما خدیجہ فرما دیا میرا تجارت قافلہ ملک شام والا جا رہے آئے میرا خامد بھی کوئی نہیں جوان پتر بھی کوئی نہیں نہ لوگوں پیسے دے کے کاروبار کرانی آؤ کوئی امانتدار ملتا ہی نہیں حضرت صفیہ فرما دیا خدیجہ ایک امانتدار نو میں بھی جاننی ہوں کہ آخر میں انہوں بلا لواؤ نوجوانوں خدیجہ نے پوچھا کیڑا امانتدار فرما دیا ایسا امین ہے انہوں مکہ دے کافر بھی صادق تے امین کہہ کے پکار دینے اللہ نے فرمایا والتین والزیتون وطور سینین وهذا البلد الامین میری ملت دے نوجوانوں ایسا امین ہے تو ہاڈا تے میرا نبی ایسا امانتدار ہے کہ مکے چ ایک امین واسد ہے اللہ نے اس امین اینا پیار ہے کہ وَحَاذَ الْبَلَدِ الْأَمِينَ کہہ کہ اللہ نے پورے مکے دا نائی امین رکھ دیتا ہے اللہ فرماندہ میں نے اس امین شہر دی قسم میں نے اس امین شہر دی قسم کیوں اتھے میرا ایک امین واسد ہے حضرت اما خدیجہ نو حضرت صفیہ کہنے لگی ہیں ایک امین نو تے امانتدار نو میں بھی جاننی ہاں تے اجازت دے میں تے بلاما آکھیا کون آکھیا یاد کر میں تینوں دس نہیں ہے نا میرا ایک بتیجہ ہے جدا نام محمد صلی اللہ علیہ وسلم تے او بڑا ہی امانتدار تے بڑا ہی دیانتدار تے آکھے تے بلاما نوجوانوں کدے غور کیتا جے ہجرت دی راہ جدو ابو جال اینڈ پارٹی میرے نبی دے گھر دا محاصرہ کر کے کھڑی ہے نگیاں تلواراں لے کے میرے نبی نو قتل کرن آوے اندر میرے نبی مولا علی نو فرما رہے نے علی میرے بستر تے لیٹ جا یا رسول اللہ میں نال نہیں جانا فرمایا او میری نکر اچ کونے چ ایک گٹھڑی پئی ہے انہاں مکے دے کافراں دیاں امانتاں نے انہاں دیاں امانتاں سویرے انہاں نو واپس کر کے تے میرے پیچھے مدینے آ جائیں کدے غور کیتا جے اس نبی دے کردار دی عظمت تو صدقے نہ جاواں کافر مارن بھی اسے نبی نو آئے نے تے امانتہ بھی اسے نبی دے گھر ہی رکھی ہیں آکھیا دشمنی اپنی جگہ ہے تے امین ہے تے امانتدار ہے تلواراں لے کے قتل بھی اسے نبی نو کرن آئے نے تے امانتہ بھی اسے نبی دے بیڑے رکھی ہیں اما خدیجہ الکبریٰ نے حضرت صفیہ نو فرمایا صفیہ نو فرمایا کہ بلانا اپنے بتیجے محمد نو اما خدیجہ دی ایک بچپن دی سہیلی سی جدا نام سی نفیسہ اما خدیجہ نے اپنی سہیلی نفیسہ نو بلا لیا تے ایک باریک پردہ اپنے کمرے تے دروازے تے لٹکا لیا تے او سامنے دروازے چو حضور نے داخل ہونا ہے اس پردے دی اوٹ چ اما خدیجہ تے نفیسہ بیٹھ گئیاں ادھر دروازے چو میرے نبی نے آنا ہے نوجوانوں جڑے بلے خرامہ میرے کملی والے کمرے چی آئے اما خدیجہ دی پہلی نگاہ میرے نبی دے چہرے تے پئی اما خدیجہ فرما دیا نے انجھے لگتا جی میں میرے خواب والا سورج آ رہا ہے جی میں خواب والا سورج آ رہا ہے عارف کھڑی فرما دینے کالے کھنڈل زلف مہید چلے آئے ان کیڑا اکھ نلے اکھ ملا محمد لٹ کھڑیا دل میرا اما خدیجہ دی جڑوے پہلی نگاہ میرے نبی دے چہرے تے پئی آپ فرما دیا میرا دل بھی گیا میری دلیل بھی گئی جڑے ویلے میرے نبی کریم آ کے پردے دے سامنے بیٹھ گئے میرے آقا نے فرمایا خدیجہ میں نو کیوں بلایا ہے عرض کر دیا میرا تجارت دا سامان ملک شام بیچ کے آنا ہے میرے نبی نے فرمایا میں بیچ کے آواں گا میرا خانہ جانی پیشہ بھی تجارت ہے اما خدیجہ دے لباں جو نکلے آؤ فرما دیا نے جی کنی تنخواہ لوگے میرے نبی بھی قریش
کشی رگ پھڑک گئی. حضور نے فرمایا خدیجہ اسی کو تنخواہ لینے والے نہیں اسی تنخواہ لینے والے نہیں. اما خدیجہ فرما دیا جی کی میں راضی ہوں. فرمایا میں تیرا سودا بیچ کے آواں گا جیڑا منافع ہو جائے ادا تو ادا ادا ساڈا. اما خدیجہ ہاتھ جوڑ کے کہندیاں نے کہ سونیا جتھے دلاں دے سودے ہو جان اوتھے مالاں دے سودے نہیں کری. جتھے مالاں دے سودے تے نہیں نہ کری دے جتھے عشق دے تے دل دے سودے ہو جان. لو بھائی گرامی قدر حضرات میرے نبی فرمایا ادھا منافع تو ہاڈا تے ادھا ساڈا. تھکے تے نہیں صدقے جہاں توڑی ٹھنڈی جی سبحان اللہ تو بھائی. یہ لاجپال کمیٹی کو لنگر شنگر بھی ہے کہ کوئی نہیں ہے جی. چلو شکر ہے جی ماشاءاللہ. سچی دسو بھائی ہون سبحان اللہ بندی کے نہیں تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہنے جوگا ہو جاتا ہے. تو جدی امی نے دس کے بھیجا نا پترہ میں تینوں ساری زندگی پالے آئی حضور دے لنگر تے سن نہیں ماں دا پتر بولے سبحان اللہ. نہیں بھائی تو آڑے پینڈ دیا فضامہ جا گونجن سبحان اللہ دی آواز نال تے فرشتے جھک جھک ایک سال پورا ایک دوسرے نو کہنا آؤ پینڈے جتھے نبی دا میلاد ہویا تو سننی سبحان اللہ کہہ کے گئے سان. سبحان اللہ سبحان اللہ. سودا پکا ہو گیا. زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد. اچھا بولو بھائی سارے اچھا بولو. توجہ ہے تو میں گل شروع کراں پھر ہوئی. گرامی قدر حضرات جڑے بلے قافلہ تیار ہویا نا ملک شام والے جامن واسطے حضرت صاحب میرے نبی دے چاچے تائے پھپھیاں میرے نبی نو ودیا کرن آئے. اما خدیجہ الکبریٰ دی ایک بچپن دی سہیلی نفیسہ تے ایک غلام سی جدہ نام سے میسرہ. اما خدیجہ میسرہ نو کمرے چلے گئیاں تے فرما دیاں وے میسرہ ہر سال میرا تجارت دا سامان تو لے کے جانا ہے تو جانا مالک بن کے پر اس سال جانا ہے غلام بن کے. کہنے لگا میں کسے دا غلام نہیں بننا اے خدیجہ تو میں نو خریدیا میں تیری غلامی کرنی بس میں نو کدہ غلام بناوا لگی میں نہیں کسے غیر دی غلامی کرنی. اما خدیجہ کھڑکی کھول کے میرے نبی والے اشارہ کر کے فرما دیا اے اونا دا غلام بن کے جانا ہے. حضور دے رخ انور تے میسرہ دی نگاہ پئی تے کہندہ خدیجہ یہ اے دی غلامی کرنی ہے نا پھر تینوں کہن دی لوڑ کوئی نہیں انہوں ویخ کے غلامی کرنو جی پیا کردہ ہے. میں دا غلام بنا لے تیاراں بھئی حسن تو ہو جڑا سر چڑھ کے بولے. میسرہ کہندہ میری ڈیوٹی کی ہے. اما خدیجہ فرما دیا کہ تو پورے سفر چ محمد نال نال رہنا تنخواہ میں تینوں اس بار ڈبل دے مانگی. ڈیوٹی تیری اے بے کہ بس محمد دا سایہ کوئی نہیں انج محمد دا سایہ بن کے نال رہنا ہے. ایدی ایک ایک عدات غور کرے. سیانے لوگ کہندے نے جے کسے بندے نو آزمانا ہوئے نہ کسے شخص نو آزمانا ہوئے کہ اے بندہ کیویں دا کردار دا کیسا ہے ادنا سفر کر کے دیکھو. سفر چ انسان دی آزمائش آسان ہو جاندی ہے. اور بزرگ لوگ کہندے نے اگر کسے بندے دی آزمائش کرنی ہوئے تو کم از کم ایک بوری اناج دی یعنی آٹے دی بوری جتنی دیر چ کھا دی جاندی ہے نا اتنی دیر او دے نال رہو. او دے نال اتنی دیر سفر کرو تو سمجھ جاؤ کہ بندے دی اصلیت کی ہے. اما خدیجہ بڑی زیرک تے سیانی تے سمجھدار اور سن میسرہ نو کہن لگیاں سفر تے چلے نال رویں تے ویکھی بلا محمد دا کردار کیویں دا ہے. تسی بول دے نہیں سبحان اللہ. یاد رکھیو کہ انسان دی عظمت نو سارا زمانہ تسلیم کر لوے دو انسان دی عظمت نو جلدی تسلیم نہیں کر دے. ایک بیوی اور ایک بچپن دار لنگوٹیا یار.
کیوں حضرت بندہ کتنا بھی نیک ہوئے ہوا چ اڑ کے وکھا دے تے بیوی پتہ کی کہندی ہے منوں پتہ ہے تیرا بندہ کتنی بھی عظمت والا ہوئے وزیر اعظم بن جائے تے بچپن دا یار پتہ کی کہندا پتہ منوں تیرا ہے نا کیونکہ بیوی تے بچپن دا یار انسان دیاں کمزوریاں بھی جان دے او دے عیب بھی جان دے پرواہ کملی والے میں تیرے کردار دی عظمت تو صدقے جاواں جدو میرے نبی نے مکہ چے نبوت دا اعلان کیتا تے عورتاں چے سب تو پہلے کلمہ انہیں پڑھیا جڑی نبی دی بیوی ہے تے مرداں چے سب تو پہلے کلمہ انہیں پڑھیا جڑا نبی دا بچپن دا یار ابو بکر سے دیکھ بیوی تے یار انسان دا کردار جلدی تسلیم نہیں کر دے پر میرے نبی دا پہلا کلمہ پہلی جڑی عورت نے پڑھیا او بیوی ہے تے مردہ چ جن نے پہلے کلمہ پڑھیا او بچپن دا یار ابو بکر صدیق ہے تیرے کردار تو صدقے کملی والے کیا کردار ہے میرے نبی دا اما خدیجہ بیسرہ نو کہہ لگیاں کہ میں دا کردار ویکھنا چاہنی گا مکہ چ تینوں صادق تے امین کہندے نے تو سفر نال کر ایدے نال سایہ بن کے روی تے میں تینوں تنخواہ بھی ڈبل دے مانگی نوجوانوں قافلہ تیار ہو گیا میرے نبی دے پھپھو تائے چاچے سارے قریشی تے ہاشمی جدو میرے تیرے نبی نو ودیا کرن ٹورے 25 سال دی چڑھ دی جوانی میرے نبی دی پتہ ہے میں موضوع کیوں شروع کیتا اس آواز تک کہ زیادہ میں دیکھا نوجوان بیٹھے حضرت جی میرا دل کردہ کاش میری ملت دے نوجوان تے میرے نبی دی جوانی دا رنگ چڑھ جاوے میں ہر تقریر چ نوجوانوں نے پیغام دینا ہر نوجوان چاہتا میں سونا ہو جاواں میں گورا ہو جاواں او چہرے تے فیشل بھی کراندا کریم بھی لگاندا پالش بھی کراندا کیوں میں گورا ہو جاواں میں جدوں پنڈی دی امولک دی گلی چ گزراں تے لوگ کہنے منڈا بڑا سونا ہے ممبر تے بیٹھ کے ممبر والے دی قسم اٹھا کے کہنا پنڈی امولک دے نوجوانوں تو اپنے چہرے تے لکھاں روپے لگاتے نو ہورے کوئی نہ ویکھے اپنے چہرے تے کملی والے دا رنگ چڑھاتے نو کوئی نہ ویکھے محمد دا رب ویکھے ہی ویکھے تو رنگ کملی والے دا چڑھا تینوں دسنا نہ پاوے میں نبی دا عاشق ہاں لوگ تینوں ویکھ کے کہنا نبی دا عاشق ہے تیری ہر ادا چو نبی دی خوشبو آوے تیری ہر ادا نبی پاک دے عشق والی ہو جاوے میری ملت دے نوجوانوں اما خدیجہ نے فرمایا میں ویکھا دا کردار کیے کالیں والی دے جڑ والے پھپھیاں میرے نبی دے تائے چاچے بھی دیا کرنے آئے پھپھیاں سینے لگا کے روندیاں اج کملی والے پہلی بار کرنے واسطے مکے تو ملک شام والے جا رہے نہیں میرے آقا دی امی دیاں یاداں آ رہی ہوں میرے آقا دے ابو دیاں یاداں آ رہی ہوں صفیہ سینے لگا کے کہندیاں آکاش اج آمینہ زندہ ہوندی اج میرا ویر عبداللہ زندہ ہوندا اپنے پتر نو جادا ویکھ دے نوجوان ماں بڑے چاواں نال ودیا کر دی پھپھیاں بھی رو رہی چاچے بھی رو رہے امی نو یاد کر کے اپنے ابو نو یاد کر کے میرے نبی دیاں کج بھی اتھرو آ گئے عارف گڑی فرما دے نے لگیاں والے چپ نہیں کر دے اے لگیاں والے چپ نہیں کر دے تے دئیے لکھیں دلہ سے آئے ٹوٹ گئے یار کی چھوڑا پاکے ان جائیے کے پاس اے میاں سا فرما دینے دن چڑھے آؤ تے دیگر ہوئی تے پنچھی گرام بل آئے او نہیں آؤں پھر محمد اے موت جنا لے جائے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری فیضان نظر چورہ شریف تاجدار چورہ شریف تاجدار چورہ شریف
نبی نو بدعا کر رہے او محل دی اوپر والی چھت تے اماں خدیجہ ٹر گئی سبحان اللہ تے جدو قافلہ ٹرن لگا تے اماں خدیجہ رو کے کندیاں نے مالکا اے سونے دی جاندیاں کنڈ بکھائیا اوندے دا چھرا بھی بکھا دے اماں خدیجہ نو تے پہلے دن ہی اڈیکا میرے نبی دیاں لگ دیاں اے کوئی محبوب ہوئے تے انہوں ایئرپورٹ تے چڑھان جائیے تو کی حال ہوتا ہے کو بڑا محبوب بندہ ہوئے تو انہوں بس تے بٹھا من جائیے نا تے کوشش ہوندی ہے انہوں کہی دا اے بس رہن دیو اگلی تے ٹور جائے پتہ لگیا محبوبہ نو ودیا کرنا بڑا اوکھا ہوتا ہے عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے آدردہ آدردہ ان خالی خان آدردہ ان خالی خان کر وچ دخل مکانا محبوبانو ودیا کریں دیاں مشکل بچ دیاں جانا محبوبانو ودیا کریں دیاں مشکل بچ دیاں جانا او محبوب جامع تینج لگتا جی میں جان نال ہی لے چلے تھے محبوبہ نو ودیا کریں دیا مشکل بچ دیا جانا میرے نبی دے پھپھو تائے چاچے اماں خدیجہ نے جدو کملی والے نو پہلی بار ودیا کیتا نا نوجوانوں جڑے ویلے قافلہ مکے دی وادی چوں نکلے کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم دے نال مسرا جا رہے آؤ اچانک قافلہ مکے دے پار رک گیا میرے نبی نے مسرا نو فرمایا قافلہ کیوں رکے آئی کہنے لگا میرے دو اونٹ بیمار ہو گئے نے اونٹ ٹر دے ہی نہیں قافلہ اگے اگے جاندا اونٹ پیچھے پیچھے جاندے نہیں میرے آقا نے فرمایا اونٹ میرے کول لے یا مینوں اونٹاں کول لے جاؤ کہنے لگا اونٹ دے اٹھ نہیں سکدے میرے نبی ٹرے ٹرے اونٹاں دے قریب آئی سرکار نے اونٹاں دی کنڈ دے ہتھ پھیرے مسرا کہندا میں ویکھ کے راہ رہ گیا اگے قافلہ اگے اونٹ پیچھے نے ہاتھ محمد دے لگ گئے قافلہ پیچھے پیچھے میں اونٹ اگے بس ہاتھ میرے نبی دے لگ گئے سبحان اللہ گھر جا کے بولے اجے مست نہ ہو اجے میں شروع ہو رہے ہیں اجے تقریر میں شروع کیتی ہی نہیں اجے میں تو تمہیں سنا رہے ہیں بس بسم اللہ بیٹا ایک دن حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے حضور کو اونٹ لے کے آئے عرض کردے نے یا رسول اللہ ٹردا ہی نہیں اب میرے والے بیکھو اس طرح کر کے میرے نبی نے اپنے پاؤں دی ایڑی مبارک اونٹ نو ماری چند دن دے بعد حضرت ابو ہریرہ حضور کو گزرے تو حضور نے فرمایا ابو ہریرہ اونٹ دا کی حال ہے کہندے نے کملی والے اگے ٹردا نہیں ہن رکدا ہی نہیں بھئی ایڑی ماری میرے نبی نے اتھے بھی سرکار نے اونٹاں دی کنڈ تے جدو ہاتھ پھیرے نا تے میسرہ کہندا کہ ہن قافلہ پیچھے پیچھے تے اونٹ اگے اگے میسرہ کہندا میں نے خیال آیا تے میں اپنے آپ نو آکھیا میسرہ ایک گل یاد رکھ لے اے چل کے خدیجہ نو سناؤں آگے قافلہ ٹریا تے میسرہ کہندا میں ویکھ کے حیران ہاں کہ محمد عربی دے میں نال ٹر دیاں ویکھیا میرے نبی دا سایہ ہی کوئی نہیں سایہ بولو گے سایہ اے میرے تے تو آڑے سامنے اے لائٹاں لگی ہیں اے لائٹ نور انگلش لائٹ کہندے نے عربی چ نور کہندے نے پنجابی تے اردو دے اندر روشنی کہہ لو
نور دا سایہ نہیں ہوندا، نور دا سایہ نہیں ہوندا. میرا نبی نور ہے، نور دا سایہ نہیں ہوندا. کیوں؟ روشنی سامنے ہوئے تے سایہ پیچھے ہوندا ہے، تے روشنی پیچھے ہوئے تے سایہ اگے ہوندا ہے. اللہ فرما سونے میں تیرا سایہ ہی نہیں بنانا، کیونکہ تیرا سایہ بھی تیرے اگے لگ کے ٹورے، تیرے رب دی غیرت یہ بھی برداشت نہیں ہوتا. حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نے فرما دینے رب نے میرے نبی دا سایہ اس واسطے نہیں بنایا کہ جے کسے ایمان والے دا پیر بھی نبی دے سایہ تے معاذ اللہ آ گیا تے او بے ایمان ہو جاوے گا. حضرت شاہ غوث علی پانی پتی قلندر رحمت اللہ علیہ فرما دینے کہ میں ایک مرتبہ یمن گیا تے میں نے کسے دسیا کہ ایتھے حضور دا او جبہ مبارک ہے جڑا نبی پاک نے حضرت خواجہ اویس کرنی نو بھیجیا سی. فرما دینے میں زیارت کرن واسطے گیا تے میرے ذہن چ کسی نے وسوسہ شیطان نے ڈالیا کہ پتہ نہیں یہ جبہ حضور دا ہے کہ نہیں. فرما دینے میں نبی پاک دا جبہ پکڑ کے تے جا کے دھوپے چ کھڑا ہو گیا تے میں ویکھیا تے نبی پاک دے جبے دا سایہ ہی کوئی نہیں. فرما دینے گل پکی ہوگی کہ جبہ میرے نبی دا. آپ فرما دینے میں حضور دا جبہ پہن کے نا تے جھوم رہا کہ میں اپنے نبی دا جبہ پہنے ہیں. فرما دینے جھوم دیا اچانک میری دھوپ والی جھاتی پئی تے میں ویکھ کے حیران رہ گیا سایہ جبے دا بھی کوئی نہیں تے میرا بھی کوئی نہیں، میرا بھی سایہ کوئی نہیں. اللہ نے اپنے محبوب دا سایہ ہی نہیں بنایا. ادھے تے اگر میں تقریر کرنا سایہ تے بڑا لمبا موضوع ہے. میں ایک دو محبت دی گل سناواں. چلو تسی نہیں بولے پھر کدے سنا دے مانگے کی کرنی. سبحان اللہ کو رکھ کے منو دے دے میں نہ لے جاواں. ہاتھوں بندہ کھڑا کردا جڑا زندہ بھی ہوئے تے جاگدا بھی ہوئے. اللہ نے کائنات دی ہر چیز میں سایہ عطا کیتا ہے. اس ساؤنڈ والے تے میرے درمیان رابطہ ہوندے. موبائل بند کر دے بیٹا تقریر چالی سن میرا پتر سکون. اولیاء دے ولی دا اللہ نے سایہ نہیں بنایا. اور رب جن کائنات دی ہر چیز میں سایہ دیتا اپنے یار نو سایہ نہیں دیتا. عرض کی دیا اللہ وجہ کی ہے. اللہ فرما کملی والیا تیرا سایہ میں کھول رکھے ان قیامت والے دن دیواں گا جب کوئی سایہ نہیں آئے گا تیرے غلامہ تے تیرا سایہ کر کے معاف کر دے گا. کر کے معاف کر دے. کدے غور کیتا ہے جب بندہ کڈا بھی گورا ہوئے سایہ کالا ہی ہوندا ہے نا، کیونکہ سایہ ظلمت اندھیرا ہے. تو میرا نبی نور ہے ایتھے اندھیرے تے ظلمت دا تصور ہی نہیں. ٹوپی بھی ماشاءاللہ علی پور سیدہ والے تے نقش بندی تے مجددی بیٹھے ہیں. میرا تے ایمانی ہوئے جڑا حضرت شیخ مجدد حضرت امام ربانی حضرت سیدنا مجدد الفسانی رضی اللہ تعالیٰ عنہ دے. آپ فرما دینے کہ انسان دا جسم کثیف ہے تے انسان دا سایہ انسان دے جسم نالو لطیف ہے. ہر انسان دا سایہ او دے نالو لطیف. اے روشنی میرے تک آ رہی تے میں نے پکڑ سکدا نہیں نا، کیونکہ لطیف چیز ہے. نور لطیف ہوندا ہے. اے آنکھیں چ نور ہے نا. میں چشمہ بھی پہنیا مگر میری اکھ دا نور چشمے دے وچوں گزر گیا. شیشہ ٹوٹا بھی نہیں. پتہ لگ گیا نور ایڈا لطیف ہوندا ہے کہ کسی چیز دے وچوں گزر جائے انہوں توڑ دا بھی نہیں تے گزر بھی جانا ہے. انسان دا سایہ بھی لطیف ہوندا ہے. سایہ نو پکڑ سکدا کوئی. پتہ لگ گیا کہ جسم نالو سایہ لطیف ہوندا ہے. میرے مجدد پاک فرماتے ہیں کملی والے دا جسم ہی ایڈا لطیف ہے کہ سایہ کی بنے. سایہ نالو تے بہتا جسم لطیف ہے تے سایہ کی میں بن سکتا ہے. ادھے تے میں بحث کی تھی پھر وقت درکارے او پھر اگے چلیے. میسرہ کہندہ میں ویکھیا محمد دا سایہ کوئی نہیں. بدل سایہ کر کے نال ٹور دینے حضور ٹور دینے تے بدل بھی ٹور دینے حضور رک دینے بدل بھی رک جان دینے. میسرہ کہندہ میں نے خیال آیا اے بھی گل جا کے تے خدیجہ نو سناو آگے. اگلی منزل سناوا. یا اللہ جڑا اچھا بولے اج تو بعد وہ 5 وقت دا نمازی ہو جاوے. ہاتھ چوکے جڑا اس تو اچھا بولے اس رمضان شریف دے پورے 30 روزے رکھے. ہون جڑا اس تو اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہے کرے. اچھا بولو سبحان اللہ.
نوجوان ادھر مسئلہ کہندا سی ٹورے ٹورے اردن شہر دے اندر پہنچ گئے اردن شہر دے باہر ایک ریت دا ٹیلا ہے ایک بہت بڑا ریگستان آج بھی موجود ہے اس ریگستان دے اندر ایک پستے دا درخت ہے نصرہ کہندا ہے اس درخت دے قریب کی سائیاں دا گر جائے اس گرجے دے اندر ایک پادری عبادت پیا کر دے او دا نام نستورہ راہب ہے انہوں 400 سال گزر گئے نے اس گرجے دی عبادت پیا کر دے انہیں انجیل دے اندر پڑھیا ایک اللہ دا نبی محمد آوے گا اللہ دا آخری نبی خاتم النبیین آوے گا اس درخت دے نیچے آکے آرام کرے گا اس پادری نے آکے اس درخت دے سامنے کھلی پا لئی دنیں بھی عبادت کردہ ہے رات بھی عبادت کردہ ہے روزانہ چھت تے چڑھ جاندہ ہے اس راہ وال ویکھدا ہے جیڑا راہ مکے تو شام وال جا رہے ہیں نالے میرے نبی دیاں راواں ویکھدا ہے نالے اڈی کردہ ہے تے نالے بازا مار کے کہندا یاد تیری دا مدیوہ بالیا اے یاد تیری دا مدیوہ پڑھنا یا نہ پڑھنا اپنے نصیب رہے بھائی ہن جنہیں جنہیں نبی دی یاد دا دیوہ بلے بلا ہاتھ کھڑا کرے ایک منٹ نیچے ہاتھ کرو جدو محفل تے آئے ہوگے تے گھر والے پوچھاتے ہوئے گا کتھے چلے ہو تو تسا ایک کیا ہوئے گا کہ اتھے نبی دیا یاداں دا دیوہ بلنے میں دیوہ بالن چلے ہاں پتہ چلے محفل چے کامتے ایسے ہی آیا نا کہ حضور دی یاد دا دیوہ دل وچ سینے چا جو بال کے آئیے میں پڑھن لگا یاد تیری دا میں دیوہ بالیا میرے بابا جی تاجدار چورہ شریف فرمان دے ان دن پٹھ پاوے اس ہونا جڑا کننا نو کھاوے کسے ماں بہن بیٹی نے کانے چو سونے دا بندہ بالی پہنی ہوئے تے کان گل جائے نا تے اس سونا اتار کے رکھ دے دیئے تے کہن دی پٹھ پاوے سونا جڑا کننا نو کھاوے تے میرے بابا جی فرما دے اندر نے کہ پٹھ پاوے اس زبانو جڑی کھاوے تے نبی دا تے نبی دی نات ہی نہ پڑے ہے آپ پھر کی کرنی اس زبان جڑی حضور دی نات ہی نہ پڑے تے صدقے نبی دے کھاوے ہن جڑا کھا کے پلیا نا میرے نبی دا صدقہ وہ اکھ کر لوے بند تے ہاتھ کر لوے اج اینجنی اس طرح کر کے جی میں کٹورا نہیں ہوندہ منگتے دا جی میں جڑا نبی پاک دے دید دی بھیک منگن آیا نا وہ ہاتھ کھڑا کرے تے سخی دے بوے منگتے خالی ٹر جان تے میرے سائی فرما دینے سخیاں دے بوے تو منگتے خالی جان تے منگتے دا کچھ نہیں بگڑ دا سخیاں دے بوے نو علاج لگ جان دیئے اسی آیا سخی دے بوے منگتے بن کے جڑا نبی دی دید دی بھیک منگن آیا نا تے کٹورا بھر کے جانا ہاتھ کھڑا کرے تے مل کے میرے نال پڑے یاد تیری دام دیوہ بالیا اے یاد تیری دام دیوہ بالیا انہیں آوی جا واللیل زلفاں بالیا انہیں آوی جا واللیل زلفاں بالیا اے زلفاں بالیا انہیں آوی جا واللیل زلفاں بالیا اسکے جوالے تسی بھی پڑھو آوی جا واللیل زلفاں بالیا نوجوان راتی سون لگیا مدینے والے منہ کرے کے عرض کریا کرو کملی بالیا میرے کل صدق ابو بکر ورگا نہیں میرے کل عدل عمر ورگا نہیں میرے کل حیا عثمان والی نہیں میرے کل شجاع علی والی نہیں میرا عشق بھی بلال ورگا نہیں تیری اڈیق بھی اویس والی نہیں پر جے کدے آ جائیں تیرا جاندہ کچھ نہیں میرا کم بن جاندہ تے عرضہ کریا کرو آوی جا واللیل زلفاں اے زلفاں بالیا
واللیل زلفا والیا آوی آوی ناچر لاوی نہ جان تیرے تو باری تو جان ایمان دلے جاؤ تجھ بن میں کس کاری آوی جا واللیل زلفا والیا اے زلفا والیا انہیں آوی جا واللیل زلفا والیا نوجوان چھاتے کھلو کے شام الوے خدائی کدے مکہ دیاں راما والوے خدائی عرض کردہ کملی والیا زندگی گزر گئی ہے تیریاں رامائیوں ڈیک دے آؤ کملی والے آیا جا نوجوان پنڈی امولک دے رہنا وال شکر گرزہ فروا دے لکے دے رہنا وال قرب و جوار دے آنے وال ادھر میرے نبی دا قافلہ جڑ بلے مکے چٹرے آؤ ادھر انجیل دی تلاوت پہ کر دائے جڑ بلے قافلہ دی کلی دے قریب آیا انہیں سانس لے آؤ سانس جو ہوا گئی ہوائے جنب پتی خوشبو گئی پھر چکے کہنے لگا لگ دیا گئے زندہ باد لگ دے آگے زندہ باد زندہ باد زندہ باد کہندہ لگ دے آگے بھائی ہواواں پہ دس دیاں آگے دوڑ کے چھت چڑھیا تو انہیں ویکھیا او سامنے پہاڑ تو ایک قافلہ پہ اتر دیتے ویچ انج جی میں ایک سورج پہ اتر دا میرے نبی دے چہرے دیاں لاٹاں ویکھیا تے کہندہ بس آگے ساری زندگی اڈیکا کی تھی آن میں پہلی بار جدو مدینہ طیبہ گیا نا توڑے نارو والد ایک ویسی صاحب میرے دوست نے علامہ صاحب جو مدینہ طیبہ رہن دے سن کہندے نے آسی صاحب تو انہوں ایک عجیب جی زیارت نہ کروا کے لیا ہوں میں کہا جی میں مدینہ شریف دیاں پرانیاں گلیاں چلا گئے ایک مقام تے میں نے کھڑا کر کے کہنے لگے آسی صاحب آؤ جگہ جتھے کھلو کے ہجرت والی رات مدینے والے حضور دی اڈیک کر دے سن میں پوچھا جی ایتھے کھلو کی اڈیکا کیوں کر دے سن کہنے لگے اے مدینہ طیبہ سب تو بلند تے اچھی جگہ ایتھے کھلو کے بڑی دور تک نظری آندے میں اتھے کھلو کے جد دور تک ویکھیا نا تے میں نے سمجھ آ گئی کہ جنہاں نو سکھ ہوئے نا کسے ماہی دی اور جنہاں نو تانگ ہوئے نا کسے محبوب دی جنہاں نو صدر ہوئے کسے ماہی دی جنہاں نو انتظار تے اڈیکاں ہوئے نا محبوباں دیاں او نیویں ہو کے نہیں او اچھیاں تھاواں تے کھلو کے اڈیاں چک کے پباں پار یار دیاں راواں ویکھ دے نے حضرت جی کھلو بھی اچھیاں جگہ تے جاندے نے تسلی پھر نہیں ہوندی پھر بھی اڈیاں چک کے پباں پار یار دی راہ ویکھ دے نے تے دروازہ ہوا نال بھی کھڑک جائے تو انہوں انج لگدا جی میں یار ہی آیا ہے واہ اڈیکاں والے میاں محمد بخش فرماتے نے ایک دن میں باغ چ گیا تے پھالدار درخت تے ٹہنیاں لٹک رہی ہیں وچ ایک سرو دا بوٹا تے سیدھے اکڑ کے کھلوتا قریب جا کے فرماتے نے تیری برادری چھوک کے کھڑی تو بڑا اکڑ کے کھلوتا فرماتے نے سرو دے بوٹے جو آواز ہے محمد بخشا انہوں نے یار مل گئے منوں اڈیکاں لگیاں ہوئیاں میاں صاحب پھر اسے درخت نہ ٹیک لگا کے شیر لکھیا تے آپ فرماتے نے سرو آزاد حیران کھلوتا پیر زمین وچ گڈے اچھا ہو رستہ ویکھے متا یار کتھوں سر کڈے اڈیکاں والے اچھے ہو کے راما ویکھنے اچھے ہو کے کدے تے آمن گے نا بولو سبحان اللہ سارے نال میری گل نہیں میں او دے نال جڑا اڈیک حضور دی لا کے بیٹھا ہے انڈیا دی فلم ویکھ کے تے گانا سن کے سمو گے تے خواب ڈراؤنے آن گے تو
اڈیک ہی کملی والے دی کر کے سویا کرنا کیونکہ جدے خیال آن خواب او دے ہوندے نے تسی سون لگے خیال ہی کملی والے دا لے کے سویا کرو نا تینو خواب بھی کملی والے دے آن درود شریف پڑھ کے کنڈی تے کھڑکانا اے سنگلی دیکھی جے سنگل کوئی چین او کڑی نہ کڑی ملی ہوندی کتنا بھی لمبا سنگل ہوئے نا ایک سرہ ہلائیت ہے دوسرا بھی ہل دے نا درود شریف بھی ایک کڑی ہے اگلا پڑھن تو پہلے پچھلا نبی پاک تک پہنچ جاندہ ہے تو درود شریف پڑھ کے سون لگے کنڈی کھڑکا کے سویا کرنا دوسرا سرہ مدینہ بھی ہل جائے گا کہ غلام پہ اڈیکاں کر دے میرا غلام پہ آوازہ مار دے اڈیک کریا کرو اڈیک والے اندر رنگ بھی بکھرے ہوندے اے گجرات جائیے نا اتھے دربار شریف حضرت بابا کاما والی سرکار اصل نام حضرت بابا کرم دین سرکار کرم الہی سرکار المعروف بابا کاما والی تسا ساری زندگی بابا جی نے نا کاما نال پیار کیتا ہے آج بھی تسا زندگی چینے کہانی وکھے عمر کے جنہیں بابے کاما والی سرکار دربار تے کٹھے کام ہوندے کسے پوچھے حضور کو کوا کدے کو پال دے لوگ تے کبوتر پال دے توتے پال دے مور پال دے چڑیا پال دے سونے سونے پرندے ایک کالے رنگ دا کہاں کدے انہوں بھی کسے پالے ہے ادنا تے پیار ہی کوئی نہیں کردہ آپ فرما دے نے میں نے پتا ہے کبے نال پیار کوئی نہیں کردہ ادھا رنگ کالا ہے نا پر میں سنیا کبے دی عمر بڑی لمبی ہوندی ہے شارحین فرما دے نے کبے دی عمر تقریباً 500 سال ہوندی ہے پرندیاں چیڑی لمبی عمر نہیں ہوندی کسے پرندے دی امام دمیری رحمت اللہ علیہ بھی لکھیا غنیت الطالبین چ بھی لکھیا آج سائنسدان بھی کہندے نے کبے دی عمر بڑی لمبی ہوندی ہے آپ فرما دے میں ناکاما نال اس واسطے پیار کرنا ہے ہر ویلے میرے بنیرے تے بیٹھے رہن اور ایک کسی دن میرے بنیرے او بھی ایک کہاں آکے بیٹھ جاوے جنہیں کملی والے دی زیارت کی تھی اڈی کام والے اندیا رمضان تے رسمہ ہی اپنی ہوندی ہے چلیے بابا بلے شاہ دے دربار ہوتے تھوڑا جا حولا بولو بار باز نہیں جانی چاہیے ہاتھ بالکل نہیں چکنا مت کدرے کو شہید نہ ہو جائے اے فرنٹ دیاں سواریاں نہیں پہیاں بول دیاں تھے سبحان اللہ بندے سٹیج تے چودھری بیٹھے ہوندے نے کہندے میں ڈر جا لگ دا حضرت میاں شیر ربانی رحمت اللہ علیہ دا مرید پوچھ دا بابا جی لوگ نام نہ چودھری لکھ دینے چودھری کی ہوندہ ہے فرما پتر 2 چودھری ہوندے نے حضور کیڑے فرما ایک چودھری ہوندہ جد کل مربع ہون ڈنگر شنگر وال ہون ڈیرے داری ہوئے بینک بیلنس ہوئے گڈی وال ہوئے وہ نوکر چاکر ہون پتر وہ چودھری ہوندہ ہے حضور دوسرا چودھری کیڑا ہوندہ ہے فرمایا پتر مربعاں والا چودھری مر جائے چودھر مک جاندی ہے کملی والے دا کمی بن کے مر جائیں قبر چوی چودھر جوندی رہے گی جڑا حضور دا کمی بن کے بیٹھا او بولے سبحان اللہ بابا بلے شاہ رحمت اللہ علیہ فرما دینا عشق کردہ سزا اپنی مرضی دکھاؤں نہ راوے خدا نہ قراوے خدا عشق کردہ سزا اپنی مرضی دکھاؤں نہ راوے خدا نہ قراوے خدا اے جتھے چاوے جکا دے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے خدا اڈیکاں والے دے رنگ عشق والے دے وکھرے ہوندے نے اختصار نارز کرام بس جدو نبی پاک آکے او درخت دے سائے چ بیٹھے نا تے او پادری باہر آیا تے آکے تے میسرہ نو کہندا او جڑا سونی شکل والا بیٹھے کون ہے میسرہ پوچھ دے پہلے تو دس تو تے کدے کسی دا حال نہیں پوچھے تو کافلے روز گزر دینے آج تو کی میں باہر آیا ہے کہندا سچی دساں تے سونے واسطے ہی آیا ہاں میسرہ کہندا ایک کعبے دے متولی دا پوتر ہے تے عرب دے سرداراں دا بیٹا ہے دا نام محمد میسرہ نو پادری کہنے لگا سن میری 400 سال عمر ہو گئی
کہنے لگا ساڑیاں کتاباں چ لکھیا کہ او اس درخت دے سائے تھلے عیسیٰ علیہ السلام تو لے کے اج تک سوائے نبی دے کو بیٹھ سکیا ہی نہیں تے نہ عیسیٰ تو بعد کوئی نبی آیا تے نہ کوئی بیٹھے آئے کتاباں چ لکھیا سی اس درخت دے سائے تھلے محمد آ کے بیٹھن گے کہندا او جڑا بیٹھا ہی نا اے آخری نبی اللہ دا تے کہندا لوگ سمجھنے ہورے میں ایتھے عبادت پیا کردا ساں کہندا رب کعبہ دی قسم عبادت دا تے بہانہ سی میں تے محمد دی راہ چ کلی پا کے بیٹھا رہا ہاں میں تے سونے دیاں راہاں اڈیکدا رہا تسی تے میں پیدا ہوئے تے کان چ پہلی آواز اللہ اکبر آئی دوسری آواز اشہد ان محمد رسول اللہ آئی سانو تے ماں دی گوچ کلمہ مل گیا سانو کلمے دی قدر نہیں نا پوچھ اونا کلو جنہ نے ہزارہ سال محمدیاں اڈیکھاں کی تھی انہوں نے پوچھ نبی دی قدر کی ہے میری ملت نوجوانوں میسرہ کے اندر میں نے خیال آیا ابھی گل یاد رکھاں آؤ اگلی منزل عرض کران تے پھر اجازت مولانا جامی رحمت اللہ علیہ فرماتے نے ملک شام آ گیا مولانا جامی شواہد النبوہ چ لکھ دینے کہ میسرہ کے اندر کہ اگے اسی جدو سامان تیار کر کے دکانہ سجا کے تے منادی کران دے ساں کہ آؤ بھائی مکے دا سامان آ گیا مکے دے تاجر آئے نے تے خرید لو اے جی میں ساڑھے دور چا آج کوئی چیز بازار لین جاوے تے وہ کہندے نے چائنا دی نہیں لینی میں جپانی چیز لینی کیونکہ جپانی چیز دا معیار ہے اس دور دے اندر مکے دی چیزاں دا بڑا معیار سی لوگ مکے دی چیز نو معیاری سمجھ کے خرید دے سن ملک شام جدو مکیاں دا تجارت دا کافلہ جاندے تو لوگ پھر خریداری کرنا آتے ہیں مگر اودو آندے ہیں جدو منادی ہو جاندی پتہ چلدا دکانہ سج گئی ہیں بازار لگ گئے آؤ خریداری کریے میسرہ کہندہ پر آج تے عجیب ہی منظر ہے حضور میرے کول کھلوگے تے میں آج دکان پہ سجاواں جڑا ادھروں گزرے او بھی رک جائے جڑا ادھروں گزرے او بھی رک جائے کہندہ جے سامان میں سجایا بھی نہیں دکان سجائی نہیں تے میرے گاہکاں دیاں کتاراں لگ گئیاں کہندہ میں دھڑا دھڑ تھوک تے سامان بیچی جا رہے ہیں لوگ خریدی جا رہے ویخ دے حضور والنے تے سودا خریدی جا رہے میسرہ کہندہ میں ایک گل تو ہو حیران ہاں اجے تے میں منادی کرائی نہیں تو لوگاں کی میں خبر ہوگی کہندہ اگلی گل اے کہ میں جدو سامان بیچنا تے جیڑی قیمت مانگنا لوگ اس قیمت خرید کے لے جاندے کوئی سودا کردہ ہی نہیں کوئی بحث کردہ ہی نہیں کوئی بارگیننگ کردہ ہی نہیں کہندہ میں تھوڑی قیمت ودھا دیتی چیزاں دی لوگ پھر بھی خریدی جا رہے کہندہ میں قیمت ڈبل کر دیتی لوگ پھر خریدی جا رہے میں تیرا کہندہ میں نے خیال آیا میں بڑا بڑا تاجر ہو گیا میں ڈبل قیمت سامان بیچ لینا پر کہندہ جدو دوپہر دا ویلا ہویا تے نبی پاک خیمے چ آرام کرن چلے گئے سرکار کی گئے سارے ہی گئے میں سرا کہندہ میں حیران یہ لوگ کیوں نہیں آ رہے گاہ کیوں نہیں آ رہے ایک بابا آیا انہیں کوئی چیز پسند کی تھی کوئی کمبل وغیرہ تھے میں سرا کہندہ ایک کمبل کتنے دا میں سرا کہندہ میں صبح دی قیمت ڈبل کر دیتی سی چیزاں دی تے لوگ خرید دے گئے ہون میں ڈبل قیمت دسی تے بابے گھوری پا کے گسے انال میرے والے ویکھیا تے بابا کہندہ تسی مکی بڑے مہنگے نہیں ہوگے میں سرا کہندہ میں نے خیال ہے سویر دا تے بولیا کوئی نہیں ہے کیوں بولے ہے میں سرا کہندہ بابا میں کمبل اتنے دا بیچنا تے خریدنا تے خرید نہیں خریدنا تے جاؤ گرما گرمی میسرہ دی تے بابے دی ہو گئی تے ملک شام دا بابا کہنے لگا میں کمبل خرید لواں پر ایک شرط ہے میں سنیا تیرے مکے دے اندر ایک کعبہ ہے اس کعبے جو تُساں 360 بت بنا کے رکھے نے 4 بڑے بت نے لات منات حبل عزا حبل سب تو بڑا خدا سی نہ کافران دا پتل دا بت بہت بڑا بابا کہنے لگا کہ حبل دی قسم اٹھا کے اے کمبل اتنے دیتے میں خرید لواں گا وڈے رب دی قسم چک ادھر بابے دے لباجی الفاظ نکلے میرے نبی دے کنہ دے اندر پہ گئے سرکار بڑے جلال جو خیمہ جو بار میرے آقا نے فرمایا بابا سودا خریدنا نہ خرید اساں کدے جھوٹے رباں دیاں قسماں نہیں چکیاں بابے دی نگاہ جڑے ویلے نبی کریم دے چہرے تے پئی تے بابے دی آنکھاں دے اتھرو آ گئے ہاتھ جوڑ کے کہنے لگا سونیا ناراض نہ ہو جویں آکھے گا اوویں کر لواں جویں آکھے گا اوویں کر لواں گے یا رسول اللہ زندہ باد زندہ باد
ہن بولو سبحان اللہ۔ میں سرا کہندہ ہے بابا ڈبل قیمت کمبل خرید کے لے گیا تے میں نے پیر سمجھ آئی مال نہیں پہ وکدا محمد دا جمال پہ وکدا ہے۔ آتے لوگ حضور نو ویکھن تے بہانے سودا خریدی جا رہے، نہ تیرے حسن تو صدقے سورا مال وک گیا۔ باقی دکاندار جو مکی بیٹھے تھے میں سرا کہندہ سامان وک بھی گیا، انہیں مکے پیغام بھیجا اما خدیجہ الکبریٰ نو اسی واپس آ رہے ہیں۔ جدو واپسی دا پیغام ملے تے اما روز محال دی چھت تے آکے اس راول ویکھ دیاں جڑا شام تو مکے والا آندھے حضور دیاں اڈیکاں پہیاں کر دیا نے، نالے اڈیکاں کر دیا نالے آبادہ دے کے آخ دیا نے محبوب میرے آجا رو رو کے نہ مر جاواں محبوب میرے آجا رو رو کے نہ مر جاواں محبوب میرے آجا رو رو کے نہ مر جاواں ڈوب جواں دے بچ چلیاں تو آویں تے تر جاواں۔ قافلہ آیا اما خدیجہ میسرن کمرے چلے گئیں تے فرما دیاں جلدی سنا کی بیکھے تھوڑا حولا بولو تو انہوں نظر ہی نہ لگ جائے۔ اجھے 1.5 گھنٹہ تقریباً ٹھیک ہے بھائی تو میں توڑے نہ زیادہ کوشش کرنی ہے کہ میں جلدی جلدی بات سمیٹ لوا ہوں۔ میسرہ نے جدو حضور دیاں تعریفہ سنائیاں اما خدیجہ نے نکاح دا پیغام بھیجا میرے نبی دے گھر، نکاح قبول ہو گیا، شادی سناواں حضور دی۔ نوجوانوں جڑ ویلے کملی والے دولہ بن کے مکے دی گلی وچ نکلے، کیسی برات ہوے گی، دولہ میرا نبی ہے، دلہن خدیجہ الکبریٰ ہے، ابو بکر براتی نہیں، نوجوانوں میرے نبی دے چاچے براتی نہیں، حضور دیاں پھپھیاں براتی نہیں، میرے نبی دے تائے براتی نہیں۔ آج کسے نوجوان دی برات ٹرے سارے گھر والوں بڑے چاہے ہوندے نہیں، پر بہتا چاہ انہوں ہوندے جیڑا دولے دا بچپن دا یار ہوئے، وہ کیسی برات ہوئے گی، دولہ کملی والا ہوئے گا جنہوں بہت چاہ چڑھے نے او یار ابو بکر صدیق۔ آگے شادی ہو گئی، نکاح پڑھیا گیا، پھر کدے تفصیل عرض کرانگا۔ شادی دی پہلی رات اما خدیجہ زندگی دی ساری دولت میرے نبی دے قدمہ چ رکھ دیتے۔ جی اچھا جی ہونے نہ ویلا ہے کہ میری فرمائشاں بھی کرو کہ ابھی سنا دے بس۔ اچھا جی چلو اے تھے رکھ دینا، زندگی دی ساری دولت پہلی رات ہی اما خدیجہ حضور دے قدمہ چ رکھی تے آکھیا سب کو جی یار حوالے تیرے۔ ایڈا اچھا سونے دا ڈھیر میرے نبی نے رات گزرن نہیں پوری دیتی، ساری دولت ہی مکے دے غریباں چ بن دیتی تے اما خدیجہ اے بھی نہیں سی آکھیا سونیا میں کماندے زندگی لگائی ہے تساں بنڈے رات بھی نہیں لائی۔ لو بھائی آخر تے کہندے نے اے تے لمبا عنوان سی پھر کدے عرض کراں گا۔ اے کہندے نے حضرت داہیہ قلبی والا واقعہ میں 5 منٹ چ سنا کے تے اجازت چاہواں، سنا دیواں۔ او سونا جا نوجوان جڑا میرے نبی نو مدینے دی گلی چ ملیا، نام ہے داہیہ قلبی، ایڈا خوبصورت ہے کہ چہرے تے نقاب رکھ دے۔ رات نو نبی پاک نے دے واسطے دعا کی تھی، عرض کی تھی اللہم ارزق الاسلام داہیہ قلبی، عرض کی تھی یا اللہ ایڈا سونا بنائی تے دوزخ چ ساڑن لی بنائی، انہوں میری غلامی عطا کر میں جنت دا وارث بنا دے ماں۔ سویرے داہیہ قلبی روم دے نبی پاک دے قدمہ چاگے، عرض کی تھی میں 700 افراد دے قبیلے دا سرداران تے میں کلمہ پڑھاؤ۔ میرے آقا علیہ السلام نے کلمہ پڑھایا، داہیہ قلبی روئی جا رہے، میرے آقا فرما کیوں رونا ہے؟ عرض کی تھی سونے میں بڑے گناہ کر کے آیا۔ میرے آقا نے فرما کلمہ میرا پڑھے سارے معاف ہو گئے۔ عرض کی تھی پر ایک گناہ اللہ نے معاف نہیں کرنا، فرما کیڑا؟ عرض کی تھی اسی قبیلے والے پتر پال لینے آتے بیٹیاں زندہ ہی دفن کر دینے، تے میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کر کے آیا۔ نبی پاک زاروں کے تاروں پہ جبریل آکے عرض کی تھی یا رسول اللہ، اللہ کہندے انہوں کہہ دیو پچھلے گناہوں دی معافی ہے تے آئندہ نہ کری۔
معافی مل گئی دائیا پھر رو رہے حضور فرما ہون کیوں رونا ہے عرض کی تیلہ جفالہ عجب ایک گناہ یاد ہے تیرے رب نے او نہیں معاف کرنا فرما او بھی سناؤ عرض کی تی میرے گھر بچے دی ولادت دا ویلا تے میں ہندوستان دے دور دراز کسے ملک کئی سال واسطے تجارت نہیں جا رہا تے بیوی نو کہہ کے گیا جے پتر ہویا تے پال لویں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے سید عالم میں چلا گیا تے کئی سال دے بعد آکے میں جدو گھر دا دروازہ کھٹکایا ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے بچی میں نے پوچھا دی تو کون ہے میں پوچھا تو کون ہے اور نوجوان ہے نا تیاں نو پیوان تے بڑے مانو دے جے عید دن آنے نہ تے بیکھیا جے اے ویران کو لوگ کپڑے نہیں مانگ دیاں بڑے باپ کو لوگ مانگ دیاں کیونکہ انہاں نو پتہ ہوندہ نمانیاں نو کہ ویر انکار کر لیں دے باپ دیاں نو کدے نہ نہیں کر دے آج بھی کو بھائی بہن نو جھڑک مارے تے باپ وڈیرہ تڑپ کے کہندہ خبردار میری دینوں کو جھڑک نہ مارے تو آڈا کچھ نہیں کھا دیا دا پیو اجے جو دے تیاں دے مان باپ ہوندے او بیٹی نو اپنے باپ تے خبر ہے کنہ کو مان سی کہ جدو دائیا قلبی پوچھا نا تو کون ہے تے بچی اپنا نام نہیں دسیا کہنے لگی وہ آن والے میں اپنے بابا دی بیٹی ہاں میں ابو دی بیٹی ہاں میں اس گھر دے مالک دی بیٹی ہاں عرض کی تھی کملی والے میرے لبا چو نکل گیا جو تو گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دا مالک تے میں اس گھر دا مالک ہاں عرض کی تھی کملی والے میں نہ اکھا بچی نہ میری لکھنوں جفا ماں اور لے آؤ تے رو کے کہن لگی بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھ بھی رہی ہوں میں تینوں واجا مار دی رہی ہوں عرض کی تھی سونیا میں بچی نو دھکا مارے آؤ اپنی بیوی نو پوچھا کون ہے او دی ماں نے آنکھ جوڑ لے تے کہن لگی دایا مرینا تیری بیٹی ہی اپنی ماں دی جوان ہے عرض کی تھی سونیا بچی دی صورت میرے ناول مل دی ہے اتنی پیاری بچی میرے خون کھولا مارے آؤ دل کی تا مجھے بیٹی نو سینے لگا لواں پھر خیال آیا لوگاں اکھنا ہے ساڑیاں دفن کر دارے آئیں اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی عرض کی تھی سونے میں بیوی نو یکلوں تیار کر دیں میں نو دفن کری آواں کوئی میں نو بیٹی دا باپ نہ آکھیں عرض کی تھی سونے دی ماں نے قدم پھڑ لے کہن لگی دایا مرینا اے دی ماں مر جائے گی میں بڑے چاوان لپال دی رہی آؤ عرض کی تھی سونے بیوی نو دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل بل جا رہے ہوں تو بیٹی راج میرا منہ چھم دی میں نو پیار کر دی نلے کہہ دیئے بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھ دی رہی آؤ میں تینوں واجہ مار دی رہی آؤ تے بابا آگیا ہے میں نو نان کے لے جاؤ بابا میں کھلونے لینے آجا بازار چلنے میں نو کھلونے لے دے بابا نوے جوڑے لے دے عرض کی تھی سونے میں بچی نل بول دائی نہیں کملی والی آج جنگل آیا میں بچی نو دھپے بٹھا تو دی قبر کھود رہے آؤ او بچی اپنے دپٹے نال میرا پسینہ صاف کر دیئے میں نو پانی پیلان دیئے نہ لکھن دیئے بابا چھامے آ جاؤ بڑے سالہ دا تھکے آیا ہیں آجا گھر چلنے عرض کی تھی سونیا میں بچی نل بول دائی نہیں تو بچی میرا منہ چھم دی میں نو پیار کر دی اولادا والے آج بھی ادھی رات ویلے باپ گرے آوے پتر سو جاندے آج بھی دھیاں پیوان دیاں رمائیں اڈیک دیاں آج بھی باپ گرے آوے کوئی نصیبہ والا پتر سینے لگ دے آج بھی دھیاں دوڑ کے پیوان جفے مار لیں دیاں عرض کی تھی کملی والے آؤ قبر تیار ہوئی بچی قریب آئی میں نو قبر کی دھکا مارے آؤ
بچی دیاں چیخاں نکل گئیاں میں مٹی پاندا رہا انہیں نکے نکے ہاتھ جوڑ لے کہن لگی بابا مرینا میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں تے بابا مرینا یہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواںگی تے بابا مرینا میں کھلونے نہیں مانگدی بابا مرینا میں جوڑے نہیں مانگدی بابا مرینا میں نان کے بھی نہیں جاندی عرض کی تھی سونیا مٹی پاندا رہا او بابا بابا کر دی رہی کملی والے ہاتھ جوڑ کے کہن لگی بابا اے بھی نہیں کہندی مرینا تیری بیٹیاں مار جا پر جاندی بار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی تھی سونیا میں مٹی پاندا رہا انہیں آسمان والے بیکھے آؤ کہن لگی ربا میں سنیا تیرے ایک نبی آنا ہے انہیں آؤ کے بیٹیاں نو سینے نال لانا ہے کہن لگی بے آن والے آؤ ذرا جلدی آ جاؤ دھیاں مر چلیاں نے عرض کی تھی سونیا بچی دبنے ہو گئی میرے آقا نارے سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی صحابہ دھاڑا مار کے رو رہے کسے آگے دا یا چھپ کر جاؤ کیوں پیار نبی نور لانا ہے میرے آقا نے فرمایا دا یا آؤ ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمدیوں بھی کہیں کر دی ٹر گئی یہ کل بھی دوسری باری گل سنائی میرے نبی فرمایا ایک باری پھر سناؤ تین باری گل سن کے فرمایا سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کر دی میرے نبی فرمایا جن رب دو بیٹیاں تین بیٹیاں یا دو بہنہ دے گئے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن نو پال کے جوان کر کے دی شادی کرے وہ قیامت نو جنت تے میرے اتنا قریب ہوئے گا جی میں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوں دی جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دھیاں نو بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی ایک کرم ہے میرے نبی دا اللہ تبارک و تعالیٰ دی